حتی اذا اتوا علی واد النمل، جڑی چیونٹیاں دی وادی آئی، اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام دے لشکر نو جڑے ویلے ویکھیا انہاں چیونٹیاں نے، تا اللہ فرما دین قالت نملۃ یا ایھا النمل ادخلوا، آکھن لگی انہاں دے وچوں جڑی ملکہ آئی، اے چیونٹیو داخل ہو ونجو اپنیاں اپنیاں بلاں تے کھڈاں دے اندر، مساکنکم لا یحطمنکم سلیمان، انج نہ ہووے کہ تانوں کچل نہ دے حضرت سلیمان پیغمبر تے انہاں دا لشکر۔ اللہ دے نبی تے ظلم کرن والے نہیں ہوندے، پیغمبر تے اقبال دے برابر بھی ادی مخلوق دے اتے ظلم نہیں کر سکدے۔ ای گل چیونٹی کیوں پیا دیئے اپنیاں باقی سہیلیاں نو کہ اپنیاں بلاں تے کھڈاں دے اندر داخل ہو ونجو، انج نہ ہوئے کہ اللہ دے نبی دے پیراں دے تھلے آ کے روندیاں نہ ونجو۔ تا اللہ فرماندے نو آکھن لگی وَهُمْ لَا يَشْعُرُونَ، جڑے ویلے تساں پیغمبر تے اودے لشکر دے پیرا تلے آمن لگی ہوئے، تا لا یشعرون، اللہ دے نبی نو پتہ بھی کوئی نہیں چلنا، شعور بھی کوئی نہیں ہونا۔ معلوم ہویا اس چیونٹی دا بھی عقیدہ اے وے کہ پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن تے جانن والی ذات تے صرف اللہ پاک دی ذات ہے۔ اللہ پاک نے معجزتاً حضرت سلیمان پیغمبر تک اس چیونٹی دی آواز نو پہنچا دیتا، جڑے ویلے چیونٹی دی آواز نو اللہ دے نبی سن دینا، اللہ فرمانے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا، اس چیونٹی دی گل تے اللہ دے نبی نے پہلے تبسم فرمایا، پھر ہس پہ پیغمبر۔ اللہ دے پیغمبر فوراً ہی ہاتھ اٹھا دیتے اللہ دے دربار دے اندر تے فرمایا رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اللہ دے نبی نے جڑے ویلے اے معجزہ ویکھیا، اللہ نے اس چیونٹی دیاں گلاں کنا تک پہنچا دتیاں سلیمان علیہ السلام دے۔ اللہ دے نبی دے دل دے اندر انانیت نہیں آئی، تکبر نہیں آیا، بڑائی نہیں آئی، فوراً ہی اللہ دے دربار وچ ہاتھ اٹھا دیتے، اے میرے پروردگار تیریاں کتنیاں نعمتان میرے ہوتے، میرے والدین دے ہوتے، یا اللہ تو کتنیاں نعمتاں کیتیاں، اے اللہ میں اس واسطے تیرے سامنے درخواست پیا کرے نا، اوزعنی توفیق دے یا اللہ مینو انا اشکر نعمتک التی، اللہ میں شکریہ ادا کرا تیرا انہاں نعمت دوتے انعمت علی، جڑیاں نعمت یا اللہ تو میرے تے کیتیاں وعلا والدی تے میرے والدین دے تے یا اللہ جڑیاں تو نعمت کیتیاں
وَأَنَا عَمَلَ صَالِحًا اللہ مینو توفیق دے کہ میں عمل کراں اے ہو جائے نیک ترضا ہو جنہاں نو یا اللہ تو پسند کر لے میں وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ اللہ مینو داخل کر اپنی رحمت دے نال فی عبادک الصالحین اللہ اپنے نیک بندیاں دے اندر مینو اپنی رحمت نال داخل کر دے۔ اللہ دے پیغمبر نے تکبر نہیں کیتا، اس معجزے نو ویکھ کے اس اللہ دی نعمت نو ویکھ کے تکبر نہیں کیتا، بلکہ فوراً ہی اللہ دے دربار دے اندر ہاتھ اٹھا دیتے۔ اور ایک اللہ والے دی شان بھی یہ ہے کہ جس وقت اللہ پاک کوئی نعمت عطا کرن تو او دے دل دے اندر تکبر نہیں آندا بلکہ عاجزی اور انکساری آندی ہے، اور اللہ دی ذات کو اس نعمت دے اتے توفیق منگدا ہے کہ یا اللہ